آخرت دے اندر فلاح چاہتے جے، دنیا دے اندر کامیابی چاہتے جے، آخرت دے اندر کامرانی چاہتے جے، دنیا دے اندر وقار چاہتے جے، آخرت دے اندر آرام چاہتے جے، دنیا دے اندر آبرو چاہتے جے، آخرت دے اندر سکون چاہتے جے، دنیا دے اندر عزت چاہتے جے، آخرت دے اندر نجات چاہتے جے، حشر دے اندر عرش الہی دا سایہ چاہتے جے، حوض کوثر دا پانی چاہتے جے، دنیا دی سلطانی چاہتے جے، اپنی حکمرانی چاہتے جے، جنت دا اگر داخلہ چاہتے جے، دوزخ تو چھٹکارا چاہتے جے، نبی محترم دی شفاعت چاہتے جے، رب اکبر دی رحمت چاہتے جے، گناہاں دی معافی چاہتے جے، اللہ پاک دے کولو اجر چاہتے جے، لواء الحمد والے جھنڈے دے تلے جگہ چاہتے جے، اللہ دی رضا چاہتے جے، تے پھر کی کرنا پائے گا؟ اللہ پاک نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اے میرے محبوب انہاں نو اعلان فرما دیجئے، اگر چاہتے جے اللہ تاڈے نال محبت کرے، فاتبعونی میری پیروی کرو، یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، اللہ پاک تاڈے نال محبت کرے گا، بس محبت ہی نہیں کرے گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ پاک تاڑے سارے گناہ معاف کر دے گا، وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ پاک بخشن والا وے، اللہ پاک رحم کرن والا وے۔ آئیے عرض کر رہا وا، ہر بندہ چاہتا وے میں اللہ دے نال محبت کرن والا وا، یعنی بندہ محب اللہ محبوب، جدو بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتباع کردا وے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیروی کردا وے، پہلے بندہ محب ہوندا وے، اللہ محبوب ہوندا وے۔ جدو کوئی بھی انسان نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیروی کردا وے، اتباع کردا وے، اللہ پاک محب بن جاندے نے، او بندہ اللہ دا محبوب بن جاندا وے، او بندہ اللہ پاک دا محبوب بن جاندا ہے۔ پہلے بندہ اللہ دے نال پیار کردا وے، محب اونوں کہندے نے جڑا کسے دے نال محبت کرے، جس نال محبت کیتی جاوے او محبوب ہوندا وے، محبت کرن والا محب ہوندا وے۔ جدوں بندہ نبی پاک دی اتباع کردا وے، پیروی کردا وے، اللہ محب بن جاندا وے، پیروی کرن والا اللہ پاک دا محبوب بن جاندا ہے۔ کائنات دے اندر زندگی گزارنے والوں، آئیے میں عرض کر رہا ہوں،
اللہ پاک نے اس آیت دے اندر حب الہی حب رسول دا معیار بیان فرما دیتا وے۔ اللہ پاک ایک اور مقام دے اعلان فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ جیڑا بندہ اللہ تے او دے رسول دی اطاعت کردا وے انہاں نوں ساتھ ملے گا۔ کنہاں دا ساتھ ملے گا؟ جنہاں تے اللہ پاک نے انعام کیتے نے من النبیین نبیاں دا ساتھ ملے گا، والصدیقین صدیقاں دا ساتھ ملے گا، والشہداء والصالحین شہیداں دا ساتھ ملے گا، صالحین دا ساتھ ملے گا۔ جیڑا اللہ تے او دے رسول دی اطاعت کردا وے اللہ پاک انعام دے ساتھ عطا فرمان گے۔ اگے اللہ پاک انہاں جڑے ساتھ نے انہاں دا تذکرہ کر رہے نے۔ اللہ پاک فرما رہے نے وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اے جڑے ساتھ نے بڑے چنگے ساتھ نے۔ عرض کر رہا ہوں اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ دنیا آخرت کے اندر کامیابی ملے گی، کامرانی ملے گی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی دے اندر ملے گی۔ آئیے عرض کر رہا ہوں جڑے مسلمان نے جڑے ایماندار نے انہاں دی علامت مسلمان دا وطیرہ کیے، محب رسول دا طریقہ کیے۔ جتے نبی پاک دی بات آ جائے، رب دا قرآن آ جائے، نبی پاک دی حدیث آ جائے، بندہ کی کہندا ہے سمعنا وَأَطَعْنَا۔ مسلمان کہندا وے نبی پاک دے نال محبت کرنے والا، آقا دے نال پیار کرنے والا، کالے کملی والے دا غلام کہندا وے سمعنا وَأَطَعْنَا۔ اسی سن لیا وے، اسی من لیا وے، اسی نبی پاک دی حدیث تے عمل کران گے، رب دے قرآن تے عمل کران گے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، آئیے رب دا قرآن سنیے، اپنے دلانو روشن و منور فرمائیے۔ اللہ پاک فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وأطعنا وأولئک هم المفلحون۔ ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك هم الفائزون۔ جڑے ایمان والے نے جدو اللہ تے او دے رسول دی طرف انہاں نو بلایا جاندا وے تاکہ آقا انہاں دا فیصلہ کرن، او قرآن سن کے حدیث سن کے کہندے نے سمعنا وأطعنا، اسی سن لیا وے، اسی من لیا وے۔ اللہ پاک فرماندے نے وَأُولَئِكَ هُمُ المفلحون۔ اے ہوئی
لوگ نے فلاح پان والے اگے اللہ پاک فرما رہے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ اللہ پاک فرماندے نے جڑا اللہ تے اودے رسول دی اطاعت کردا وے اللہ پاک دے کولوں ڈردا وے اور اللہ پاک دی نافرمانیاں نہیں کردا فاولائک هم الفائزون۔ نے جڑے کامیاب نے آئی عرض کر رہے ہیں مسلمانہ دے افسوس ہوندہ وے جڑے بعض مسلمان کہلوان والے نے کہندے نے ٹھیک ہے نبی دی حدیث اسی مان لیا لیکن فلانے پیر دے قول دے مطابق نہیں اسی منن واسطے تیار نہیں۔ آئی عرض کر رہے ہیں لوگوں نبی پاک علیہ السلام دی ذات بھی سب تو اعلیٰ وے آقا دی بات بھی سب تو اعلیٰ وے آقا دی ذات بھی سب تو اعلیٰ وے آقا دی بات بھی سب تو اعلیٰ وے۔ آئی عرض کر رہا وا افسوس ہوندہ وے ایسے مسلماناں تے جڑے کہندے نے جڑے نبی پاک علیہ السلام دی بات دے سامنے مولوی دی بات نو پیش کر دینے پیر تے فقیر دی بات نو پیش کر دینے آئی عرض کر رہا وا علامہ دی بات نو پیش کر دینے بزرگ دی بات نو پیش کر دینے آئی عرض کر رہا وا لوگوں اسی اے نہیں کہندے کہ کسی اللہ دے ولی دی بے ادبی کرو اسی اس بات دے قائل نہیں۔ آئی عرض کر رہا وا جڑا اللہ دے ولی دی توہین کردا وے او دے امام دے اندر شک کیتا جا سکدا وے او دی اللہ پاک دے نال جانگے۔ عرض کر رہا وا نبی پاک علیہ السلام دی بات دے سامنے کسی دی بات نو پیش نہیں کیتا جا سکدا کیونکہ اسی کلمہ پڑھیا وے تے آمینہ تے لال دا کلمہ پڑھیا وے تے جس دا کلمہ پڑھیا وے سانو بات بھی اس نبی دی مننی چاہی دیئے سانو اتباع بھی اس نبی دی کرنی چاہی دیئے سانو پیروی بھی اس نبی دی کرنی چاہی دیئے۔ سارے دے مقام اپنی جگہ اور سارے دے مرتبے اپنی جگہ اور سارے دے مقام مرتبے رل کے بھی میرے نبی دے مقام دا مقابلہ نہیں کر سکتے میرے نبی دے مقام دا مقابلہ نہیں کر سکتے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اللہ پاک فرماتے نے یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ۔ اے ایمان والیو اللہ تے دے رسول دی اطاعت کرو اللہ تے دے رسول دی اطاعت کر دو ایویں اپنے جڑے اعمال نے انہاں نو ضائع نہ کرو۔ آئیے عرض کر رہا وا عمل جنہ مرضی چنگا ہووے تے عمل کرن والے تعداد زیادہ ہووے جڑے عمل تے میرے نبی دی مہر نہیں او عمل اللہ دے ہاں قابل قبول نہیں۔ عمل چاہے چھوٹا ہوئے وہ عمل کرن والا دی تعداد تھوڑی ہوئے اس عمل تے میرے نبی دی مہر ہوئے اللہ پاک اس عمل نو پسند کرتے نے اللہ پاک اس عمل نو پسند کرتے نے۔ تسی کوئی بھی عمل کرتے جے تسی ویکھو اے عمل تے میرے نبی دی مہر ہے یا کہ نہیں ہے۔ اے عمل نبی پاک علیہ السلام نے کیتا وے کہ نہیں کیتا صحابہ نے کیتا وے کہ نہیں کیتا جے نبی نے کیتا وے
میرے نبی دے صحابہ نے کیتا وے پھر سانوں بھی کرنا چاہیے وے جی آقا نے نہیں کیتا آقا دے جان سارا نے او عمل نہیں کیتا پھر سانوں بھی او عمل نہیں کرنا چاہیے عرض کر رہا وا عمل چاہے جتنا مرضی خوبصورت ہوئے جتنا مرضی اچھا ہوئے او عمل کرن والیاں دی تعداد زیادہ ہوئے جس عمل تے میرے نبی دی مور نہیں او عمل قابل قبول نہیں جس عمل تے میرے نبی دی مور نہیں او عمل قابل قبول نہیں آئیے عرض کر رہے ہیں تسی کہو گے اسی دلیل کیے حضرت علی المرتضی حیدر قرار شیر خدا مسلماناں دی جند جان حضرات جدو مولا علی رضی اللہ تعالی عنہ دا نام لباں تے آندا وے دل ٹھر جاندا وے سینے ٹھنڈ پہ جاندی ہے آئیے عرض کر رہے ہیں حضرت علی المرتضی حضرت عبداللہ بن عمر حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہم اے تینے جانے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات کول جاندے نے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دے کولو جا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عبادت دے بارے ریاضت دے بارے پوچھ دینے توجہ میرے وال رکھنی ہے بات سمجھ دے اندر آئے گی جا کے آقا دی عبادت دے بارے پوچھ دینے ماں جی فرماندیاں نے آقا روزے رکھ دے بھی نے نفلی روزے چھڑ دے بھی نے آقا رات نو نفل بھی پڑھ دے نے آرام بھی کر دے نے اے جڑے تینے صحابی نے آپس کے اندر صلاح کر دے نے اینا نحن من النبی صلی اللہ علیہ وسلم وقد غفر اللہ له ما تقدم من ذنبه وما تأخر یہ تین گمدے نے آقا مغفور نے آقا مغفور نے اس سے باوجود بھی آقا رات نو اینا لمحہ قیام کر دے نے آقا نفلی روزے رکھ دے بھی نے تے روزے چھڑ دے بھی نے اینا دی نیت چنگی ہے نیت بولو نیت چنگی ہے اے تینے کہندے نے اسی تے گناہگار ہاں سانو زیادہ عبادت کرنی چاہیے سانو زیادہ نیکیاں کرنیاں چاہیے نے سانو زیادہ رب نو راضی کرنا چاہیے وے انہاں دے اندروں ایک کہندا وے میں ساری رات قیام ہی کریا کراں گا میں سویا نہیں کراں گا میں پوری زندگی نفل نوافل پڑھتا رہاں گا دوسرا کہندا وے کہ میں پوری زندگی نفلی روزے ہی رکھاں گا میں روزے ہی نہیں چھڈاں گا تیسرا کہندا وے میں شادی نہیں کروانی نہ بال بچے ہون گے نہ بیوی ہوئے گی نہ گھر اہل و عیال دی فکر نہ فاقہ ہوئے گا میں اللہ دی عبادت دے اندر ہی مشغول رواں گا آقا علیہ الصلوۃ والسلام نے تیناں دیاں باتاں نو سنیا وے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابیو سن لو میں رات نو تہجد بھی پڑھنا آ میں نفل بھی پڑھنا آ میں سونا بھی آ میں آرام بھی کرنا آ آقا فرماندے نے میں نفلی روزے رکھنا بھی آ تے میں روزے چھاڑنا بھی آ آقا فرماندے نے میریاں بیویاں بھی نے میں تہاڈے تو زیادہ اللہ پاک دے کولوں ڈرن والا وا آقا فرماندے نے فمن راغب عن سنتی فلیس منی جیڑا میری سنتو بے رغبتی اختیار کرے گا او میری امت اندروں نہیں نیت تنہ دی ٹھیک ہے لیکن عمل تے مور میرے نبی دی نہیں آقا فرماندے نے فمن راغب عن سنتی فلیس منی
جڑا میری سنت تو بے رغبتی اختیار کرے گا او میری امت دے اندروں نہیں، جس عمل تے مور نہیں سنت دی۔ ساڈی دعوت، ساڈی پکار، ساڈی آواز اے ہوے لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دین مکمل ہو گیا ہے، نہ اس دے اندر کمی دی گنجائش ہے نہ وعدے دی گنجائش ہے، جس عمل تے مور نہیں سنت دی اس عمل دا لگنا ریٹ نہیں۔ ہیڈ آفس مکہ مدینہ ہے، دجا ملک یا اور سٹیٹ نہیں، سچے رب تو بعد کسے بندے دا ود کے حضور تو گریٹ نہیں، مدنی دی عطات بنا شفیق جنت دا کھلنا گیٹ نہیں۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جس عمل تے مور نہیں او عمل اللہ پاک نو قابل قبول نہیں۔ سجدیاں دی کثرت دے نال متے تے محراب بہ جائے اور رکوع دی کثرت دے نال کمر جھک جائے، قیام کر کر کے گردن اکڑ جائے، اگر سجدیاں تے رکوعاں تے قیاماں تے میرے نبی دی مور نہیں او عمل اللہ پاک نو قابل قبول نہیں۔ حضرات طرز کر رہے ہیں جو میرے نبی دی بات ہے او اللہ دی بات ہے، جو اللہ دی بات ہے او نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات ہے۔ بات اپنے کولوں نہیں کر رہا، ذات دے اندر فرق ہے، بات دے اندر فرق نہیں۔ ذات دے اندر فرق ہے، بات دے اندر فرق، سارے نہیں بولتے، ذات دے اندر فرق ہے، بات دے اندر فرق، ذات دے اندر فرق ہے، بات دے اندر فرق نہیں۔ جو فرمان خدا وے فرمان مصطفیٰ وے، جو فرمان مصطفیٰ وے او فرمان خدا وے۔ اللہ پاک فرمان دینے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ ساڑی دعوت کی ہے اسی اس پیر دی طرح بلانے ہیں جس سے اللہ پاک دیا رحمتہ نازل ہوندیاں نے، اسی اس ہستی دی طرح بلانے ہیں جس واسطے فرشتے رحمت دیاں دعاواں کر دینے، اسی اس ہستی دی طرح بلانے ہیں جس دی زندگی سارے انساناں واسطے بہترین نمونہ وے، اسی اس ہستی دی طرح بلانے ہیں جس تو بعد قیامت تک کوئی نبی نہیں آئے گا، اسی اس ہستی دی طرح بلانے ہیں جس دی پاکیزہ زندگی دی اللہ پاک نے قسم اٹھائی ہے، اسی اس دی طرح بلانے ہم جس دی رضا اللہ پاک دی رضا وے، جس دی ناراضگی اللہ پاک دی ناراضگی ہے، جس دی عطات رب رحمان دی عطات ہے۔ آئیے عرض کر رہے ہیں اسی اس پیر دی طرح بلانے ہیں جڑا کل قیامت والے دن حوض کوثر دا پانی پلائے گا، اسی اس پیر دی طرح بلانے ہیں جس زیادت دے اندر لواء الحمد والا جھنڈا پکڑایا جائے گا، اسی اس پیر دی طرح بلانے ہیں جس نو مقام محمود عطا فرمایا جائے گا، جو ساقی کوثر ہے، شافی محشر ہے، جو رحمت للعالمین ہے، جو امام الانبیاء ہے، جو سید الاولین والآخرین ہے، جو امام القبلتین ہے۔ آئیے عرض کر رہے ہیں اسی اس ہستی دی طرح بلانے ہیں جڑا کل قیامت والے دن سب تو پہلے جنت دا دروازہ کھلائے گا۔ اور لوگوں اسی کہنے اس نبی دی پیروی کرو، اس نبی دی تباہ کرو، اسی نہیں بلکہ کہہ رہے رب دا قرآن کہہ رہا وے، اللہ پاک فرماندے نے قُلْ إِن
كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم۔ آئیے ذکر آقا علیہ السلام دے گول حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تورات دے کچھ نسخے لے کے آندے نے، آگے کہندے نے ہاذا نسخۃ من التوراۃ، اے تورات دے نسخے نے۔ آقا علیہ السلام خاموش نے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تورات پڑھنی شروع کر دیتی ہے۔ آقا دا جڑا چہرہ وے اس دا رنگ تبدیل ہو جاندا وے، آقا غصے دے اندر آ جاندے نے۔ رحمت شناس حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے عمر ٹھہر جا، تینوں نہیں پتہ چل رہا آقا علیہ السلام دے چہرے دا رنگ تبدیل ہوندا جا رہا وے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جدو تورات نظر اٹھائیے آقا علیہ السلام دی طرف دیکھیا وے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اعوذ باللہ من غضبی ومن غضب رسولی رضینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں پناہ دے اندر آنا وا اللہ دے رسول دے غصے تو میں ایک نوا ساڈا یقین ساڈا عقیدہ وے اسی راضیاں رب دے رب ہون تے اللہ دے رب ہون تے راضیاں اسلام دے دین ہون تے راضیاں محمد صلی اللہ علیہ وسلم دے نبی ہون تے اسی راضیاں۔ نبی پاک علیہ السلام نے جدو اے الفاظ سنے نے آقا دا غصہ ٹھنڈا ہو جاندا وے۔ آقا فرماندے نے تسی تورات دی بات کر دے جے، تورات دی بات کر دے جے، اگر میرے نبوت والے دور دے اندر موسیٰ علیہ السلام آ جاندا او بھی میری پیروی کردا۔ اگر تسی تورات منو چھڈ کے تورات دی پیروی کرو گے، موسیٰ علیہ السلام دی پیروی کرو گے، سیدھے رستے تو بھٹک جاؤ گے۔ اگر موسیٰ علیہ السلام ہی میرے دور نبوت دے اندر آ جاندا وہ بھی میری پیروی کردا، وہ بھی میری اتباع کردا۔ اور لوگو نبی پاک علیہ السلام دی دور دے اندر او کسے نبی دی پیروی کیتیاں بندہ سیدھے رستے تو بھٹک جاندا وے۔ اور دسو نبی نو چھڈ کے جڑا کسے امتی دی پیروی کرے اور امتی دے کول نو پیش کرے او بندہ سیدھے رستے دے ہو سکدا وے۔ اور نبی دا رستہ صراط مستقیم والا راستہ وے، ساڈی دعوت وے، ساڈی پکارے وے۔ لوگو عبادت خدا دی کرنی ہے، اتباع مصطفیٰ دی کرنی ہے۔ عبادت خدا دی، اتباع مصطفیٰ دی، کیونکہ رب ونگرا کوئی رب نہیں، مصطفیٰ ونگرا کوئی پیر نہیں، مصطفیٰ ونگرا کوئی پیر نہیں۔ آئیے عرض کر رہا وا صحابہ کرام دا جذبہ دیکھو، جذبہ اتباع دیکھو۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ایک رستے دے اندروں جا رہے نے، رستے چو جا رہے نے، صحابہ بھی نال نے، ساتھی بھی نال نے،
دوست بھی نال نے رستے دے اندر جا رہے نے رستے دے اندروں اچانک رستہ تبدیل کر کے اگے جا کے صحابہ دے نال شامل ہو جاندے نے صحابہ عرض کردے نے کہندے نے اے تسی انج کیوں کیتا وے حضرت عبداللہ بن عمر کہندے نے یارو میں اس انج کیتا وے اے تو آقا بھی گزرے سن آقا نے بھی اس طرح رستہ تبدیل کیتا سی میں نبی دی سنت سمجھ دیا ہویا میں بھی رستہ تبدیل کر دیتا وے نبی پاک علیہ السلام دی سنت سمجھ دیا ہویا رستہ تبدیل کر دیتا وے آقا دی سنت جدو کھانا کھاؤ بسم اللہ پڑھ کے کھاؤ دائیں طرف کھانا کھاؤ میرے نبی دی سنت بھوک رکھ کے کھانا کھانا میرے نبی دی سنت کپڑا سجی طرف تو پہننا میرے نبی دی سنت کنگھی سجی سائڈ تو کرنا میرے نبی دی سنت دایاں جڑا پیر پہلے سجے پیر بوٹ دے اندر یا جتی پہننا میرے نبی دی سنت نبی پاک علیہ السلام مسجد دے اندر آنا سجا قدم مسجد دے اندر رکھنا میرے نبی دی سنت گھر دے اندر جانا جا کے سلام کہنا میرے نبی دی سنت تو عمل کر اللہ دنیا بھی بہتر کر دے گا آخرت بھی بہتر کر دے گا تے میں کیوں نہ کہا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا اور جس نبی دا سی کلمہ پڑھیا وے او نبی رب تو بعد سب تو آلہ وے سوا لکھ نبی پیغمبر سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے او سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے مدنی مدینے والا مدنی مدینے والا تینوں اگے کھڑا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا آئیے میں عرض کر رہا سا اللہ پاک فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حجر اسود تو تسی واقف جے آقا فرماندے نے اے بھی آدم دے نالی جنت چو زمین تے بھیجیا گیا سی جدو حجر اسود آیا وے دودھ جیسا سفید سی اے لوگاں دے گناہ چوس چوس کے اللہ دے حکم دے نال کالا سیاہ ہو گیا جڑا حجر اسود نو چومدا وے اللہ پاک نو اجر عطا فرماندے نے گناہ معاف کر دینے اللہ پاک سانو بھی سعادت نصیب فرمائے حجر اسود نو چومن دی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حجر اسود نو مخاطب ہو کے فرماندے نے انی لعلم انک اجر لا تنفع ولا تضر حجر اسود میں جاننا یا نہ تو نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے
یہ جڑا پتھر ہے سارے پتھراں دے نالوں آلہ، حجر اسود سارے پتھراں دے نالوں آلہ، اور جڑا سارے پتھراں دے نالوں آلہ وے او نفع نقصان دا مالک نہیں، اور جڑے عام پتھر نے اے نفع نقصان دے مالک ہو سکتے ہیں؟ اور عام پتھر نفع نقصان دے مالک نہیں ہو سکتے، جے خاص پتھر جڑا سب تو بہتر ہے او نفع نقصان دا مالک نہیں تے عام پتھر بھی نفع نقصان دے مالک۔ کئی بندے انگوٹھیاں دے اندر رنگاں دے اندر پتھر مڑا کے کہندے نے اے سانو بڑا فائدہ ہوندیا وے، او پتھر نفع نقصان دے مالک نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا کی عقیدہ وے، کی کہندے نے انی لا اعلم انک حجر لا تنفع ولا تضر، اے حجر اسود میں جاننا یا نہ تو نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے۔ تے اگلی بات بڑی پیاری جے، کی کہندے نے میں تینوں پتہ کیوں چومنا یا، میں تیرے نال محبت کیوں کرنا یا، میں تیرا بوسہ کیوں لینا یا، میں تینوں کیوں چومنا یا، وَلَوْلَا أَنِّي رَأَيْتُ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم یقبلک ما قبلتک، میں تینوں ایسو چومنا یا تینوں آمینہ دے لال نے چومیا ہے۔ حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ تے بڑائی کالا ہے، تیرے اندر کیڑی ایسی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے۔ تے حجر اسود نے مڑ جواب دیتا میرا رنگ تے بے شک کالا ہے، مینوں ساری دنیا تا چم دی، مینوں چم گیا کملی والا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ کی کہندے نے وَلَوْلَا أَنِّي رَأَيْتُ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم یقبلک ما قبلتک، اے حجر اسود میں تینوں ایسو چومنا یا تینوں آمینہ دے لال نے چومیا وے، اگر آقا نے تینوں چومیا نہ ہوندا میں تیرے قریب آنا بھی گوارا نہیں سی کرنا۔ اے جے اتباع، اے جے نبی پاک علیہ السلام دی پیروی، آج لوگ سنت عمل کرن دا وقت آئے، آقا دی اتباع کرن دا وقت آوے، لوگ کہندے نے خاندان والے ناراض ہو جان گے، رشتہ دار ناراض ہو جان گے، دوست ناراض ہو جان گے، بہنا بھرا ناراض ہو جان گے، حضرات امام ناراض ہو جائے کچھ نہیں جے بگڑے گا، مقتدی ناراض ہو جائے کچھ نہیں بگڑے گا، بزرگ ناراض ہو جائے کچھ نہیں بگڑے گا، مفتی ناراض ہو جائے کچھ نہیں بگڑے گا، پیر ناراض ہو جائے کچھ نہیں بگڑے گا، برادری ناراض ہو جائے کچھ نہیں بگڑے گا، قوم ناراض ہو جائے کچھ نہیں بگڑے گا، رشتہ دار ناراض ہو جان کچھ نہیں بگڑے گا، بیٹا ناراض ہو جائے کچھ نہیں بگڑے گا، بیٹی ناراض ہو جائے کچھ نہیں بگڑے گا، خاندان والے ناراض ہو جان کچھ نہیں بگڑے گا، دوست ناراض ہو جان کچھ نہیں بگڑے گا، مولوی ناراض ہو جائے کچھ نہیں بگڑے گا، جے اللہ تے او دا رسول ناراض ہو گئے کچھ نہیں بچے گا۔ ساڈی اے دعوت جے، ساڈی اے آواز جے، کسے نال کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں، اے دردمندانہ ریکویسٹ درخواست لوگو، اگر کائنات دے اندر دنیا آخرت دے اندر کامیابی چاہندے جے نبی پاک علیہ السلام دی پیروی کرنی شروع کر، نبی پاک علیہ السلام دی پیروی کرنی شروع کر دو، اللہ تے او دے رسول دی اطاعت کرو، نبی پاک علیہ السلام دی پیروی کرو،
اللہ پاک نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ جیڑا اللہ تے دے رسول دی اطاعت کرے، اللہ دے کولو ڈرے، اللہ دی نافرمانی نہ کرے، اے ہوئی لوگ نے جڑے کامیاب نے، اے ہوئی لوگ نے جڑے کامران نے۔ صحابہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت کرن دے اندر دیر نہیں کیتی۔ آقا خطبہ ارشاد فرما رہے نے اے جڑا جمعہ ہوندا وے فارمیلٹی پوری کرن واسطے نہیں ہوندا، اے جمعے تو سیکھنا چاہیے وے، اپنیاں کمیاں کوتاہیاں دور کرنیاں چاہیے نے۔ جدھر نبی دی بات، رب دا قرآن اور نبی دی حدیث آ جائے اور منن دے اندر عمل کرن دے اندر دیر نہیں کرنی چاہیے۔ آقا خطبہ ارشاد فرما رہے نے، آقا خطبہ ارشاد فرما رہے نے مسجد نبوی دے صحن دے اندر لوگ کھڑے نے، آقا فرماندے نے بیٹھ جاؤ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اے جتیاں والی جگہ تے کھڑے نے، انہاں نے اے سمجھیا آقا نے منوں فرمایا وے جتیاں والی جگہ دے اندر ہی بیٹھ جاندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے نظر پئیے عبداللہ اگے آ جا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ پتہ کیے اے اپنے آپ نو کسیٹ دیا ہویا اگے لے کے آ رہے نے۔ آقا فرماندے نے اے عبداللہ کھڑیا ہو کے اگے آ جا۔ حضرت عبداللہ بن مسعود کہندے نے سونیا تسی اگے آندا آکھیا وے کھڑے ہوندا نہیں آکھیا۔ میں کہا جے کتے میں کھڑا ہو گیا آقا دی نافرمانی نہ ہو جائے، اے جے اللہ دے رسول دی اطاعت، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت دے اندر، آقا دی پیروی دے اندر کامیابی ہے، کامرانی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام مکہ و ہجرت کر کے مدینہ منورہ دے اندر تشریف لے کے آگے نے، تشریف آوری ہوئی ہے۔ 17-18 مہینے تک بیت المقدس وال منہ کر کے نماز پڑھتے رہے، بیت المقدس کی طرف چہرہ کر کے نماز پڑھتے رہے نے، تے نماز دے اندر قبلہ تبدیل ہو جاندہ وے۔ ایک میرے نبی دا صحابی ہے، انہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال نماز پڑھی ہے، ایک بستی دے اندروں گزریا وے تے لوگ مسجد دے اندر نماز پڑھ دے پہنے، اے پتہ کی کہندا وے اشہد باللہ لقد صلیت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبلہ مکہ قبلہ مکہ۔ اے کہندے نے میں گواہی دینا یا اللہ دی علاوہ کوئی مشکل کشا نہیں، میں گواہی دینا یا میں نبی پاک دے نال نماز پڑھ کے آیا وہاں قبلہ تبدیل ہو گیا وے، قبلہ بیت اللہ وے۔ اے اثر دی چاچا جی نماز پڑھ رہے نے، پیچھے بندے نے اے بات کہی ہے اشہد باللہ لقد صلیت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے بات کہی ہے قبلہ مکہ۔ بندیاں نے انتظار نہیں کیتا، چل اے پڑھ لینے اگلی ادھر منہ کر کے پڑھ لواں گے، اے نہیں سوچیا نماز دے اندر ہی اپنے چہرے بیت اللہ دی طرف کر لیندے نے۔ اسی تے ہلے بہانے لبنے سنت تو پھرن دے، اسی ہلے تلاش کرنے بہانے لبنے کسی طریقے نال سانو کوئی گنجائش مل جائے۔ اور جڑے نبی دے صحابہ نے انہاں نے کوئی ہلے بانے نہیں کیتے، نماز دے اندر ہی اپنے چہرے
بیت اللہ دی طرف کر لیندے نے تے اللہ نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اہل حدیث سنا کے میں اپنی بات ختم کرنے لگا یا نبی پاک علیہ الصلوۃ والسلام سو رہے نے، فرشتیاں دی جماعت آئی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام سو رہے نے، ایک جڑے فرشتے نے آپس دے اندر باتاں کردے پے نے، کئی کہہ رہے نے مثال بیان کرو انہاں دی، دوجے کہندے نے آقا علیہ الصلوۃ والسلام سو رہے نے تے آپس دے اندر باتاں کہہ رہے نے، کئی فرشتے کہندے نے اے نبیاں دا خاصہ وے، اکھاں آرام فرماندیاں نے دل جاگدا ہے، آقا دی اکھاں آرام کاریاں نے سو رہیاں نے، آقا دا دل جاگدا پیا وے۔ حضرت ابراہیم علیہ السلام نو بھی خواب آئی سی، نبیاں دی خواب بھی وہی ہوندی ہے، آقا سو رہے نے دل جاگدا پیا وے تے فرشتے وچوں کہہ رہے نے مثال بیان کرو، مثال بیان کردے نے، کہندے ایک بندہ وے انہیں بڑا عالی شان محل بنایا وے تے انہیں بڑا وسیع دسترخوان وچھایا وے تے لوگاں نو عام دعوت دین واسطے بندہ بھیج دیندا وے، جا کے او بندہ لوگاں نو دعوت دیندا وے، جڑے لوگ دعوت نو قبول کرن گے او محل دے اندر داخل ہو سکن گے، ون سونے کھانے کھا سکن گے، جڑے دعوت دا انکار کرن گے، جڑا محل دا مالک ہے جڑے انکار کرن گے اونا تے ناراض بھی ہوئے گا، او محل دے اندر داخل بھی نہیں ہو سکن گے، جڑے ون سونے کھانے نے او بھی تناول نہیں کر سکن گے۔ بعض فرشتے کہندے نے اے دی تشریح کرو تاکہ سمجھن دے اندر آسانی ہو جائے، بعض کہندے نے آقا سو رہے نے، پھر دوبارہ پہلی والی بات نو دہرایا گیا، بعض فرشتے کہندے نے آقا سو رہے نے دل جاگدا پیا وے، دل جاگدا پیا وے، تشریح کیتی گئی ہے، کہندے نے محال تو مراد اللہ پاک دی جنت، محال تو مراد اللہ پاک دی، اور جڑے جنت چ جانا چاہتے ہو بولو محال تو مراد اللہ پاک دی جنت، مالک تو مراد اللہ پاک ہے، تے جڑا دعوت دین والا وے اے دو مراد نبی پاک نے، جڑا نبی پاک دی اتباع کرے گا، آقا دی اطاعت کرے گا، او اللہ دی جنت بھی داخل ہو جائے گا، او اللہ پاک دیا جڑیاں نعمتاں نے انہاں نوں استعمال کر سکے گا، تے جڑا آقا دی دعوت یعنی اتباع پیروی نہیں کرے گا او رب بھی او دے تے ناراض ہوئے گا، او اللہ دی جنت دے اندر بھی بندہ داخل نہیں ہو سکے گا۔ ہون جڑے ساڈے جڑے فرقے نے، فرقے جڑے اسی بنائے نے، اس حدیث نو پیش کیتا جاندا ہے، آقا نے فرمایا بنی اسرائیل دے 72 فرقے سن، میری امت دے 73 فرقے ہون گے، سارے ہی اس حدیث نو بیان کردے نے اور اس حدیث نو پیش کر دیا یا فرقے بنائے ہوئے نے۔ ایک مولوی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوری زندگی جڑے کافر سن انہوں نے کلمہ پڑھا کے مسلمان کیتا ہے، کلمہ پڑھا کے کافراں نو، اور سارے نہیں بولتے کلمہ پڑھا کے کافراں نو مسلمان کیتا وے۔ آج دے مسلمانوں نو کافر کری جا رہے ہیں، فتوے لائی جا رہے ہیں، ایک مولوی آندا ہے دوسرا دے کفر تے فتوے لائی جا رہا وے، اونا دا مولوی آندا وے اینا تے کفر تے فتوے لائی جا رہے ہیں، انتشار پھیلائی جا رہے ہیں۔ اور لوگوں آقا نے فرمایا
بنی اسرائیل دے 72 فرقے سن، میری امت دے 73 فرقے ہون گے۔ حدیث تھوڑی طویل، میں مختصر تانوں بیان کرنا چاہنا، دسنا چاہنا وا۔ آقا دے کولوں صحابہ نے عرض کیتی سونیا جڑے 73 فرقے ہون گے انہاں دی اندروں جنت چ کون جان گے؟ آقا نے فرمایا ما انا علیہ و اصحابی، جڑے میرے تے میرے صحابہ دے نقش قدم تے ہون گے او جنت چ چلے جان گے۔ جڑے میرے تے میرے صحابہ نقش قدم تے ہون گے او جنت چ چلے جان گے۔ ہن تسی اس بات دا مینوں جواب دینا یا تسی خود سوچنا میں، جڑے صحابہ سن او شافی سن، صحابہ مالکی سن، صحابہ حنبلی سن، نقش بندی سن، سہل وردی سن، چشتی سن، قادری سن۔ او صحابہ رب دے قرآن تے نبی دے فرمان تے عمل کرن والے سن۔ اے جڑے 400 سال بعد فرقے شروع ہوئے نے، حضرات عرض کر رہا ہاں جڑا بندہ چاہندا وے میں کامیاب ہو جاواں تے جنت دعویاں نال نہیں جے ملنی، جنت ملنی ہے رب دے قرآن تے عمل کیتے ہیں، مصطفیٰ دے فرمان تے عمل کیتے ہیں، مصطفیٰ دے فرمان تے عمل کیتے ہیں۔ سن لو میری بات، او کوئی اہل حدیث کہلوان والا، اسی جدی پشتی اہل حدیث ہیں، اپنی گل کرنی چاہیے، اپنی بات کرو۔ اہل حدیث کہلوایا جنت ملنی، وہ سارے نہیں بولتے۔ اہل حدیث کہلوایا ایویں خوش فہمی چ نہ رہو جے کہ اسی اہل حدیث ہی جنت دا ٹھیکہ لے لیا وے۔ اہل حدیث خالی کہلوایا جنت نہیں ملنی جب تک رب دے قرآن تے مصطفیٰ دے فرمان تے عمل نہیں کیتا جائے گا۔ اے کوئی بھی مسلک والا وے، کسی بھی تنظیم دے نال تعلق رکھن والا وے، جڑا قرآن اور آقا دے فرمان تے عمل کرے گا رب انہوں جنت دے دے گا۔ تے ساڈا پیرو مرشد ساڈا رہنما جند جان جدے نالو نائے او دا نام محمد سونائے، او دا نام محمد سونائے۔ سانو نبی پاک تو ود کے کوئی خوبصورت نظر آندا ہی نہیں، مقام دے لحاظ سے نال اونا تو ود کے کوئی نظر آندا ہی نہیں۔ نظر آوے کنج رب نے بنایا ہی کوئی نہیں، رب نے بھیجیا ہی کوئی نہیں، رب نے پیدا ہی نہیں کیتا۔ جند جان جی دے نالو نائے او دا نام محمد سونائے، او دا نام جنہوں نبی پاک دے نال پیار ہے او سبحان اللہ کہے، جنہوں پیار نہیں جدے دل دے اندر محبت نہیں کوئی ضرورت نہیں وہ پیار دی بھی وہ سبحان اللہ کہن دی بھی۔ جند جان جی دے نالو نائے او دا نام محمد سونائے، او دا نام محمد سونائے۔ تے انج رکھیا رب نے نا چن کے پیا کم داتا ہی براک سن کے، انج رکھیا رب نے نا چن کے پیا کم داتا ہی براک سن کے۔ او دے ورگا نہ کوئی ہو نائے جدا نام محمد سونائے۔ تے کی بیس پہ کر دیو شان تے، کی بیس پہ کر دیو شان تے
ਉਹਨੂੰ ਸੱਦਿਆ ਰੱਬ ਆਸਮਾਨਾਂ ਤੇ, ਉਹਨੂੰ ਸੱਦੇ ਯਾ ਰੱਬ ਆਸਮਾਨਾਂ ਤੇ, ਉਹਦੇ ਵਰਗਾ ਨਾ ਕੋਈ ਹੋ ਨਾ ਏ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ। ਤੇ ਦਿਲ ਹਸ਼ਰ ਦੇ ਆਹਲੇ ਪੈਰੇ, ਦਿਲ ਹਸ਼ਰ ਦੇ ਲੋਕੀ ਰੁਲ ਵੈਸਨ, ਉਹ ਦਿਲ ਹਸ਼ਰ ਦੇ ਲੋਕੀ ਰੁਲ ਵੈਸਨ, ਨਬੀ ਉਮਤਾਂ ਨੂੰ ਉੱਥੇ ਬੁਲ ਵੈਸਨ। ਉਹ ਦਿਲ ਹਸ਼ਰ ਦੇ ਲੋਕੀ ਰੁਲ ਵੈਸਨ, ਨਬੀ ਉਮਤਾਂ ਨੂੰ ਉੱਥੇ ਬੁਲ ਵੈਸਨ। ਜਿੰਨੇ ਕੰਮ ਉੱਥੇ ਸਾਡੇ ਆਉਣਾ ਏ। ਐਸ ਵੀਰ ਦੀ ਤਰਫ ਅਸੀਂ ਬੁਲਾਉਂਦੇ ਜੇ, ਐ ਜੇ ਸਾਡੀ ਦਾਵਤ, ਐ ਜੇ ਸਾਡੀ ਪੁਕਾਰ, ਐ ਜੇ ਸਾਡੀ ਇਲਤਜਾ, ਐ ਜੇ ਸਾਡੀ ਆਰਜ਼ੂ। ਦਿਲ ਹਸ਼ਰ ਦੇ ਲੋਕੀ ਰੁਲ ਵੈਸਨ, ਨਬੀ ਉਮਤਾਂ ਨੂੰ ਉੱਥੇ ਬੁਲ ਵੈਸਨ। ਜਿੰਨੇ ਕੰਮ ਸਾਡੇ ਉੱਥੇ ਆਉਣਾ ਏ, ਜਿੰਨੇ ਕੰਮ ਉੱਥੇ ਸਾਡੇ ਆਉਣਾ ਏ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ। اللہ پاک دے کولوں دعا ہے جب تک زندگی ہے اللہ پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتباع کرن دی اور پیروی کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا